ناظرین، بہت شکریہ جیہڑا تسی ساڈی پنجابی کلام دی ویڈیو نوں پسند کردے او۔ تہاڈی پسند نوں مدنظر رکھدیاں ہویاں اج میں دوبارہ تہاڈے واسطے نواں پنجابی کلام لے کے آیا، جیہدا موضوع اے دور گیا۔ یعنی پرانے دور دی جیہڑیاں گلاں نیں اوہ ہن ختم ہو گئیاں نیں یامین صاحب، جی۔ تے نویں دور دے وچ جیہڑیاں گلاں آ گئیاں نیں، جی۔ اوہدا میں بیان کیتا اے۔ جی۔ تے کلام شروع کرنے آں جی۔ ٹیڈی، پنجو، do ڈانے دا دور گیا۔ جی۔ اک چوانی ہوندی سی، اوہدے وچ دو do ڈانے ہوندے سن، اک پنجو ہوندا سی۔ جی، 25 پیسے بندے سن تے جدوں دکان تے جائیدا سی نا، جی، جی۔ اوہدے وچوں دو چار چیزاں وی لے لئی دیاں سن تے واپسی بقایا وی مل جاندا سی۔ تے ہن کی اے، جھونگا وی ملدا سی اوہدے وچوں ای۔ تے ہن کی، بچے نوں 100 روپیہ وی دئیے نا، اوہ کہندا مینوں دتا کی جے؟ اوہی بیان کیتا اے۔ ٹیڈی، پنجو، do ڈانے دا دور گیا، سچے لگ تے یارانے دا دور گیا۔ جی۔ اودوں سچے لگ سن، جی۔ سچیاں دوستیاں سن۔ جی، جی۔ ہن تے داتریاں لوکاں نے رکھیاں نیں، اپنا اپنا لالچ اے، بے لوث بندے کوئی نہیں رہے۔ سچے لگ تے یارانے دا دور گیا۔ سارے گھر دے رل ڈرامہ ویکھدے سی۔ جی، جی۔ پہلے جیہڑے ڈرامے لگدے ہوندے سن، چاہے اوہ ٹی وی تے لگدے سن، جی، جی۔ چاہے اوہ سٹیج دے ہوندے سن، جی، جی۔ اوہ فیملی دے نال بندہ ویکھ سکدا سی، اوہدے وچ ولگیرٹی نہیں سی ہوندی۔ جی، جی۔ ہن جیہڑے ڈرامے نیں، اوہ بندہ کلا وی ویکھدا پیا ہووے، اوہنوں شرم آندی اے۔ جی۔ سارے گھر دے رل ڈرامہ ویکھدے سی، ننھے لہری مستانے دا دور گیا۔ جی۔ ننھے لہری مستانے دا دور گیا۔ پہلا دور اس طرح دا سی کہ جدوں کسے سپاہی نوں بندے ویکھ لیندے سن نا، تے بغیر کسے کان دے یا بغیر کسے جرم دے اوہ بھج پیندے سن، جی، جی۔ کہ ساڈے توں شاید ساڈے پچھے پولیس آئی اے۔ جی، بالکل۔ اوسے مضمون نوں بیان کیتا اے۔ دوروں ویکھ سپاہی نوں بھج لک جانا۔ جی، جی۔ دوروں ویکھ سپاہی نوں بھج لک جانا، ہو نہ جاوے جرمانے دا دور گیا۔ جی۔ ہو نہ جاوے جرمانے دا دور گیا۔ بڑا سی اوکھا کافر نوں لبھ لینا وی۔ جی۔ بڑا سی اوکھا کافر نوں لبھ لینا وی، ورلے ورلے مے خانے دا دور گیا۔ ورلے ورلے مے خانے دا دور گیا۔ بنی بنائی چھت اتے گل آ گئی اے۔ بنی بنائی چھت اتے گل آ گئی اے، پٹ بالے پکھر کانے دا دور گیا۔ پٹ بالے پکھر کانے دا دور گیا۔ ان سلائیاں نال جو ماواں کڈھدیاں سی، ان سلائیاں نال جو ماواں کڈھدیاں سی، سویٹر ٹوپی دستانے دا دور گیا۔ سویٹر ٹوپی دستانے دا دور گیا۔ اک دور ہوندا سی کہ جدوں کسے دی شادی ہوندی سی، ویاہ ہوندا سی، تے جیہڑا دلہا ہوندا سی، لاڑا ہوندا سی، اوہ بڑا کجھ پاندا سی۔ سہرا وی ہوندا سی، گانا وی ہوندا سی، مالا وی ہوندی سی، ہار وی ہوندے سن، اوہدے تے نوٹ لگے ہوندے سن۔ تے اج کل کی دور آ گیا اے، مالا گل وچ ہوندی اے، سیان رہوے۔ مالا گل وچ ہوندی اے، سیان رہوے، لاڑے لئی سہرے گانے دا دور گیا۔ لاڑے لئی سہرے گانے دا دور گیا۔ تگاڑیاں اتے بہا کے جھوٹے دیوے تے، تگاڑیاں اتے بہا کے جھوٹے دیوے تے، نالے ہووے خوش نانے دا دور گیا۔ ہن تے نانا دادا جیہڑے نیں، اوہ وی موبائلاں نال لگے ہوندے نیں۔ اوہناں نے اپنے دوہتریاں نوں یا پوتریاں نوں کی تگاڑے چک کے جیہڑا جھوٹے دینے ہوندے نیں۔ نالے ہووے خوش نانے دا دور گیا۔ ہر شے گھر لیاؤندیاں ادھی رہ جاندی۔ ہر شے گھر لیاؤندیاں ادھی رہ جاندی، پورے تول تے پیمانے دا دور گیا۔ پورے تول تے پیمانے دا دور گیا۔ اگے مقطع ہے جی۔ ضیا جنہاں گھر دانے اوہ سیانے نیں۔ ضیا جنہاں گھر دانے اوہ سیانے نیں، بھریا آلے ہن دانے دا دور گیا۔ بھریا آلے ہن دانے دا دور گیا۔ ٹیڈی، پنجو، do ڈانے دا دور گیا۔ سچے لگ تے یارانے دا۔ دور گیا۔